محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. السلام علیکم. الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك فإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں،
اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ رسم دنیا بھی یہی ہے کہ ساڈے چو ہر آدمی اپنے گھر آن دی دعوت یا اجازت اس نو ہی دیندا ہے جدے نال او دا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، کوئی رابطہ ہوئے۔ اور یقیناً رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق اس نو ہی عطا کر دے نے جدے نال اللہ پلائی دا ارادہ رکھ دے نے، اور اس مالک دی محبت دے انداز ساڈے والے نہیں، ساڈی محبت دے معیار کچھ اور نے۔ ساڈی محبت دا معیار دولت، کاروبار، حسن و جمال، عہدہ، اقتدار، اے ساڈی محبت دے معیار نے۔ کسے نال محبت کیتی جاندی ہے او دے عہدے دی وجہ تو، جب تک او کسے عہدے تے براجمان ہے اونی دیر تک محبت و عقیدت دے پھول نچھاور کردہ، ادھروں عہدے تو الگ ہوندا ہے، ادھروں ساری دنیا نظراں پھیر جاندی ہے۔ ساڈی محبت دا معیار دولت اور مال، جب تک کاروبار مال و منال دی ریل پہ لے اونی دیر تک پیار اور محبت دے دعوے نے۔ جو ہی دولت آدمی دے ہتھوں گئی، یار بیلی تے دور دی گالے اپنے سکے پرا پہچانن تو انکار کر دیندے نے۔ اللہ ذوالجلال والاکرام دی محبت دا معیار دولت نہیں، مال نہیں، عہدہ نہیں، اقتدار نہیں، حسن و جمال نہیں۔ اللہ ذوالجلال دی محبت دا معیار دلاں دا تقوی ہے۔ جنہ تقوی زیادہ ہوئے گا اونی محبت اللہ ذوالجلال اپنے بندے نہ زیادہ فرمان گے۔ اور یہ ہوئی وجہ کہ جناب جبرائیل علیہ السلام نو اللہ ذوالجلال فرماندے نے، جبریل فلاں بندے نال میں محبت رکھنا، جبریل تو بھی او دے نال محبت کر۔ اے پیغام لے کے جناب جبرائیل عام ملائکہ دے اندر آؤندے نے کہ فرشتے ہو فلاں بندے نال اللہ محبت رکھ دے نے، میں جبریل محبت کرنا، تسی بھی او دے نال محبت کرو۔ اور پھر اللہ ذوالجلال عام دنیا دے لوگاں دے دلاں وچ اس بندے دا پیار پیدا فرما دیندے نے، محبت پیدا کر دیندے نے۔ عام انسان او دے نال محبت کرنا شروع کر دیندے نے۔ ہن کوئی بندہ اگر اے سمجھے کہ میرا اخلاق بڑا چنگا، کردار بڑا چنگا، میں خوش اخلاق بڑا ماں، میرے کول علم بڑا، تقوی زیادہ، پرہیزگاری زیادہ، تاں لوگ میرے نال محبت تے پیار رکھ دے نے، ایویں کسے پلے کھیچ نہ پہ جائیں
اے تیری محنت دا کمال نہیں، او دی رحمت دا کمال ہے۔ اللہ ذو الجلال والاکرام محبت فرماندے نے دعا کرو جنہ لوگاں نال رب العالمین جناب جبریل ملائکہ اور عام دنیا دے انسان محبت کردے نے، دعا کرو اللہ اونا لوگاں دی صف وچ سانو سارے آنو شامل فرمانا۔ میرے بھائیو، میرے برادر، آؤ ذرا اللہ ذو الجلال والاکرام نے انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا، اور سب نالو آخر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ کرو، تھوڑی جی ہمت کرو صلی اللہ ایدی ایکو بند کرو جی، کون ہے سپیکر والا، ایدی ایکو بند کرو۔ پیارے پیغمبر جناب محمد، مولانا فرما رہے سن بھی سبحان اللہ مولویاں دا پٹرول ہے، اصل پٹرول کال پرسو دا مہنگا بابا ہو گیا، اس واسطے توجہ فرمانا ذرا، میں بڑے اختصار نہ چند باتاں کہنا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ تو پہلے بھی انبیاء علیہ السلام تشریف لے آندے رہے، سوال پیدا ہوندہ ہے کہ انبیاء دی کثرت بہت زیادہ انبیاء تشریف لے آئے، شاید اونا دی دعوت علیحدہ علیحدہ پیغام جدا جدا ہوئے گا، لیکن قرآن تو ثابت ہو رہا، پیارے پیغمبر دے فرمان تو ثابت ہو رہا کہ سارے دی دعوت ایکو ہی ہے، لا الہ الا اللہ۔ رب العالمین اپنے محبوب پیغمبر علیہ السلام دے ذمے اوہی ڈیوٹی لگا رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، فرمایا یا ایھا الرسول بلغ، یا ایھا الرسول بلغ۔ انسان ذرا غور کر اپنے آپ تے، اللہ ذوالجلال والاکرام نے کرم کتنا فرمایا، اس مالک نے ساڑھے تے انعام تے احسان کتنا فرمایا۔ انبیاء علیہم السلام نو سپیشل باقاعدہ اللہ ذوالجلال نے مبعوث فرمایا، کادے واسطے؟ حالانکہ رب العالمین نے ساڑھے سارے انکولوں عالم ارواح دے اندر اپنی ربوبیت دا، اپنی الوہیت دا وعدہ تے لے آئے۔ اے وعدہ یاد رکھنا تے ساڑھی ذمہ داری سی۔ اللہ ذوالجلال نے اپنا وعدہ پورا فرمایا، کیونکہ رب اپنے وعدے دی خلاف ورزی کر دے، رب اپنے مولوی وعدے دی خلاف ورزی کر سکدا، خطیب وعدہ خلافی کر سکدا، بڑے تو بڑا ادیب وعدہ خلافی کر سکدا، کوئی دنیا دا حکمران وعدہ خلافی کر سکدا ہے، عرش والا رب اپنے وعدے دی خلاف ورزی کردہ نہیں، اس واسطے کہ رب العالمین دے وعدے سچے ہویا کر دینے۔ رب العالمین نے ایک وعدہ ساڑھے نال فرمایا، ایک وعدہ اساں اپنے رب نال کیتا ہے، اور قرآن دے الفاظ دے ذرا غور کریے تے بات جلدی سمجھ آ سکتی ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے، وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَٰذَا غَافِلِينَ۔
اللہ ذل جلال والی کرام نے ساری اولاد آدم دی ارواح نو اکٹھیاں فرمایا ایک وعدہ رحمان ہن دو چیزاں نے ذرا ذہن چ رکھے آدھے ایک وعدہ رحمان دا انسان نالے ایک وعدہ انسان دا رب رحمان نالے اللہ ذل جلال والی کرام دا وعدہ کیے میں تواڈے کھان دا انتظام کراں گا میں تواڈے پین دا انتظام کراں گا میں تواڈے روزی روٹی کپڑے مکان دا انتظام کراں گا اور جیڑا یہ سارے انتظام کرے انہوں رب آندے نے رب دا معنی تے پالن ہارے اللہ ذل جلال نے اے وعدہ ساڈے نال فرمایا اور ساڈا ایمان جڑے آج سانو کوئی 4-5 سال بعد ہر نئے چہرے آ جاندے نے لے آؤ جناب سانو ووٹ دیو اسی تو انو روٹی کپڑا مکان دے آنگے وہ آندہ جناب سانو ووٹ دیو اسی تو اڈے روٹی کپڑے مکان دا انتظام کرانگے عرشاں تو آواز ہوں دیئے او پولے آئے تے میں تیرے جمن تو پہلا ہی انتظام کر چھڑے نے اے میں انہا دے دعوے چاہ جانا تے جال چاہ جاندے میں تیرے جمن تو پہلا تیرے روٹی کپڑے مکان دا انتظام کر دیتا اللہ ذل جلال فرمان دے نے میں وعدہ کر لیا کہ میں تو انو کھانو دیاں گا دے رہا کہ نہیں ہولی ہولی بول دیو آج جی میں کوئی نہیں کھا کے آئے مولانا زیاد صاحب اور دے رہا کہ نہیں بڑھاپے وچ دیندہ جوانی چ دیندہ لڑک پن دے اندر دیندہ بچپن دے اندر دیندہ اجے ٹورن نہیں سے لگا کھانو اودوں لب داریا اجے ریڈن نہیں سے لگا کھانو اودوں لب داریا اوے اجے تینو بین دائی وال نہیں سی آؤندہ کھانو اودوں بھی لب داریا نا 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 اجے دنیا تے آیا ہی نہیں سے کھانو میرا رب اودوں بھی عطا کر داریا میں قربان جاواں اوے اجے تے تیرا دنیا تے نام و نشان تک نہیں سی رحم مادر دے اندر تیری خوراک دا انتظام عرش والے رب نے فرما دیتا تے ہن آ گیا نا دنیا تے آ گیا بولی اوندی کوئی نہیں نہ عربی نہ فارسی نہ ہندی نہ سندھی نہ پنجابی نہ بلوچی کوئی زبان نہیں اوندی روئی جاندہ تے زبان حال نال آندہ ہوئے گا اللہ سونیا تساں وعدہ کیتا رزق دا ہن مینوں بھوک لگ بئی ہے اللہ تو شاہ وعدہ کیتا رزق دا روزی رسان تو ہے پالن ہار تو ہے اللہ جی تو شاہ وعدہ فرمایا تے بھوک لگی ہے منگن جو گا میں نے فرمایا پریشان نہ ہو میں تیرے جمن تو پہلا تیری امی دے جسم نال تیری خوراک دا انتظام فرما دیتا ہے پریشان کیوں ہونڈیا کیوں دل چھوٹا کرنا ہے بیا اللہ سونیا چلو انتظام ہوئے گا پر منو تے زبان ہی کوئی نہیں ہوندی اے پتہ ہی نہیں آن والا جیڑا دنیا دے اینو پتہ ہی نہیں میرا سجن کون ہے دشمن کون ہے بدخواہ کون ہے خیر خواہ کون ہے آن والے نو پتہ ہی نہیں میرا باپ کون ہے میرے بھائی کون ہے اینو پتہ نہیں میرا باپ امیر ہے کہ غریب ہے اللہ کے ادنا ہے حاکم ہے کہ محکوم ہے رائی ہے کہ رعایا ہے کالا ہے کہ گورا ہے عربی ہے کہ اجمی ہے آن والے نو کسے گل دا پتہ ہی نہیں اینو نہیں پتہ اللہ بھوک لگی ہے فرمایا ایک واری رو کے وخال میں تیری امی دے سینے ویچ دل انجدہ رکھیا رو تو پمیں گا بے چین تیری امی ہو جائے گی میں تیری ماں دے سینے چ دل انجدہ رکھ دیتا روئیں گا تو تے بے چین پریشان تیری امی ہو جائے گی ویک تیرے مالک نے تیری خوراک دا کتے کتے انتظام فرمایا اور بڑی پیاری الفت نے بھی گل کی تھی اللہ دیتے رحمت دی برخہ نازل فرمائے
بڑی پیاری گل کیتی بطن ماں دے اندر بھی مہمانی تیری بطن ماں مراکی والے ہو بطن ماں دے اندر آج بڑا چودھری بڑا پھنے ہاں بڑا وڈا مولوی بڑا وڈا لیڈر بڑا وڈا قائد آج بندے نو بندہ ہی نہیں سمجھدا کرتوت پچھوں ہے ہی ہے نا کرتوت اپنی ویکھ ہے کی تے بنیا کی پھرنا بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینوں اوتھے رزق سی پچایا کنے تینوں اوتھے رزق سی پچایا ہنیرے باہر سلامت لے آیا کہ دے حکم دے نال دس جیندہ رہوں کہ دے حکم دے نال دس جیندہ رہوں جدوں دند نہیں سن تے دودھ پیندہ رہوں کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا ول سی سکھایا کنے تینوں چھوٹے وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا اور کبھی کلا بہ کے سوچتے سے اللہ ذوالجلال نے تیرنا کنا پیار فرمایا محبت کنی فرمائی اور لڑی تیرے دندان دی کنے پروتی کنے ملک منیر صاحب یاد کنے جنہ دے منہ چاہنے وہ بولو چلو باقی نہ بولو کنے لڑی تیرے دندان دی کنے پروتی اور کنے جڑنی اے اکھاں چ موتی لڑی تیرے دندان دی کنے پروتی کنے جڑنی اے اکھاں چ موتی متھا چن ورگا تے تلوار ابرو اور کنے تراشے نی خمدار ابرو ٹھنڈے دل کر غور تے دس مہینوں زبان بولنے لئیے دیتی کن میاں پیا گلہ کرنا ٹکے ٹکے دیا ہن سمالے نہیں جاندہ آندہ باشو منہ زبان ہوئے تے بندہ جھوٹا ہو جائے پھر جمن دا کو فائدہ ہے وے جب منہ زبان ہوئے تے پھر جھوٹا ہو جائے فلانا بڑا چاتر ایک گال سن لو بڑا چاتر ہے بڑا چرب لسان ہے ایدر منہ کردہ تے 100 بندے نو مطمئن کر لیندہ ایدر کردہ تے 500 نو مطمئن کر لیندہ عرشاں تو آواز ہوں دیئے آج تے بڑا چاتر بنیا پھرنا نا ایک ویلا آن والا الیوم نختم علی افواہم اللہ منو تے تو انو قیامت دے دن دی ایس ذلت کو لو بچا کے رکھیں الیوم نختم علی افواہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون فرمایا ایک وقت آن والا ہے آجڑیاں تیریاں چترائیاں تے دنائیاں سمجھیاں جاندیاں نے اسی اینا زبانہ تے موراں لگا دیاں گے زبانہ تے تالے لگا دیتے جانگے تیرے خلاف تیرے ہاتھ گواہ بن جانگے تیرے خلاف تیرے پیر گواہیاں دین لگ پینگے اس واسطے میرے بھائی اے دنائیاں تے اے چترائیاں تے چرب لسانیاں اے دی لوڑ کوئی نہیں سدھا سدھا رہا کر اور تو انو پتا ہے
زبان دیاں کیتیاں جسم نو بھگتنیاں پیندیاں نے یہ تے ہے نا کدی اندازہ نہیں جے کیتا راہ جاندے ایک بندہ راہ جاندے کسے نو گال کٹ دیتی ایویں کئیاں نو پیڑی بیماری ہوندی ہے گل گل نال گل بعد تے گال پہلا کسے نو گال کٹ چھڑیے یا راہ جاندے کسے دی بہو بیٹی نو آوازہ کسیا اونا پھڑ لیا مار مار جتیاں سر پولا کر دیتا کسے ڈنڈا ماریا باں پان چھڑی کتھے لات پان چھڑی ایمان نہ دسو ہتھاں دا کوئی قصور ہے سی بولو پیران دا کوئی قصور ہے سی جدہ ہے سی او خیر نال کرمالی نکرے لا کے بیٹھی جتیاں سیر چ وجن ڈئی آنے ڈنڈے لاکے چ وجن ڈانے تے جدہ قصور سی او خیر نال نکرے لا کے بیٹھی انہوں پوچھ اور اے ہوئی وجہ حدیث پاک اندر موجود ہے میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے فرمایا جدو دن چڑھ دا ہے نا دن چڑھ دا ہے تے آج جسم دے سارے اعضاء زبان اگے ترلا کر دینے تیری مہربانی سیدھی سیدھی رویں تیری مہربانی بی بی سیدھی سیدھی رہیں ورنہ کیتیاں تیریاں بھگتنیاں سانو پینیاں نے تے ہندہ بھی انجی ہے بھگتنیاں بندے دوسرے جسم نو پیندیاں نے اللہ اپنی زبان تے کنٹرول رکھن دی توفیق عطا فرمائے یہ تے زبان چل جائے بد نصیبی ہے ساڑی زبان چل جائے کل دے جمعے تے بزرگاں دیاں داڑیاں نوچن لگ پین کل دے جمعے بزرگاں دیاں پگڑیاں اچھالن لگ پین کیڑا کو پوچھن والا ہاں شاید ایتھے دنیا تے کو نوٹس لین والا نہ ہوئے اور شاید تیری زبان نو دنیا تے لگام دین والا کوئی نہ ہوئے احکم الحاکمین دی عدالت لگن والی ہے او دا دربار لگن والا تے فیصلے قیامت دے دن ہونے نے دعا کرو اللہ اس زبان دیاں درازیاں تو اور اس زبان دیاں اللہ دیاں نافرمانیاں تو اپنے فضل نال سانو بچا کے رکھے اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر صلوات و سلام دی ذات گرامی آؤ ذرا فرمانے پیغمبر بھی نوٹ فرما لے آجے اور جیڑی بات میں سمجھانا چاہنا اللہ ذوالجلال نو انسان نال پیار بڑا انسان نال محبت بڑی ہے پیار بڑا پیار ان اللہ ذوالجلال نے محبت انہی فرمائی ہے باوجود اس تے کہ وعدہ اودن تسی کار گئے ہو نا میرے نال کہ میں تو انو رزق دیاں گا یہ میرا وعدہ ہے ساڑھا ایمان ہے رب اپنا وعدہ پورا فرما رہے نے رزق دے رہے نے وڈیانو چھوٹیانو آلانو ادنانو امیرانو غریبانو فقیرانو ساریانو عطا فرما رہے نے جو انہیں مقدر چ لکھیا اللہ ذوالجلال عطا فرما رہے نے سوال پیدا ہندہ اساں اپنا وعدہ نبھایا ہے کہ نہیں سونےوں او وعدہ یاد کروان واسطے اللہ ذوالجلال نے 1 لاکھ تے کموں بے 24,000 انبیاء علیہم السلام انہوں اے وعدہ یاد کران واسطے مبعوث فرمایا ہن سوال اے وے پلا بھی ساڑا خیر خائی بھی ساڑی ہو رہی ہے تے اللہ دے نبیانو اس دے باوجود ستایا بھی جا رہا انہاں دی دعوت انہاں دے پیغام نو جدوں لوگاں نے سنے آنا اللہ دے نبیان دے قتل تے امادہ ہو گیا بد نصیب نبیانو قدم قدم تے پریشان کر دے رہا اور آؤ ذرا اللہ دے ایک پیارے نبی دا تذکرہ رحمان دے قرآن نے فرمایا جناب نوح علیہ السلام 950 سال اے ساری عمر نہیں حضرت نوح علیہ السلام دی ساری عمر نہیں اے دورانیہ ہے صرف خطابت دا 950 سال آپ دی تبلیغی زندگی ہے ایتھے 9 مہینے کٹ جائے نا مولوی تے تاں بڑی گل ہے اور پھر اسی بڑی جلدی گھبرا جانے ہیں
ایک ادھی واراں کوئی مسئلہ ایسا پیدا ہو جائے اسی آنے ہیں تو انہوں مولوی بڑے سانو مسیتاں بڑیاں اساں کو ٹھیکہ لیا سونےوں میں تو اڈیاں عظمتاں تو قربان جاواں 950 سال اللہ دا پیغام سنایا تے کوئی گالیاں دیندہ کوئی پتھر ماردہ اللہ دے پیارے نبی اپنی قوم دے بڑے لیڈراں سرداراں قوم دے عام لوگانوں جتھے کوئی جتھا ویکھیا اللہ دے نبی جا کے اللہ دا پیغام سنان دینے اور دعوت دین دینے قولو لا الہ الا اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، رب دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں، رب دے علاوہ کوئی نفع نقصان پہنچانے والا نہیں۔ اے دعوت اللہ دے پیارے سنان دے رہے، دس دے رہے ہو، وعدہ کر کے آئے ہو، وعدہ اپنا یاد کر لو تے اللہ ذوالجلال دے پیارے نبی آپ تے انہیں دکھ تے آپنوں پریشانیاں پہنچائیاں جاندیاں، قوم دے بدماش تے لٹیرے وٹے مار دے پتھر مار دے گوڑیاں تک پتھراں دے وچ نبی کھڑے نے، قوم تماشا بنا کے تاڑیاں مار دے ہس دے چلے جاندے نے، نبی اینا اٹاں روڑیاں نو پیچھے ہٹان دے نے، پھر جتھے قوم دا جتھا بیٹھا پھر جا کے فرمان دے نے او میری قوم دے لوگو قولو لا الہ الا اللہ، 950 سال تک اللہ دا پیغام سنایا، تسی اندازہ فرما لو نبی نے ہمت نہیں نہ ہاری، اور 950 سال ساڑیاں کئی نسلہ ختم ہو گئی آنے تے نبی دی تبلیغی زندگی اتنی لمبی طویل و دراز ہے، جناب نوح علیہ السلام بلاخر اپنے مالک دے سامنے اپنا دامن پھیلایا تے عرض کر دینے رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا۔ اے میرے اللہ میں دن نہیں ویکھیا، راتاں نہیں ویکھیاں، میں سردیاں نہیں ویکھیاں، گرمیاں دی پرواہ نہیں کیتے، اے عرشاں والیا ربا میں دن رات انہاں تک تیرا پیغام پہنچاندہ رہا، انہاں میری کسے گل تے توجہ نہیں کیتے، 950 سال دا عرصہ بمشکل 80-82 لوگ نبی دے تابعدار بنے نے، بلاخر جناب نوح نے اپنے مالک دے سامنے ہاتھ پھیلائے، عرض کر دینے رب ہن تسی الفاظ تے ذرا غور کرو تے اندازہ کرو کہ پتہ نہیں اینا بدبختہ نے نبی نو کنا ستایا ہوئے گا، حالا نبی بڑے بڑے حوصلے والے ہندے نے، پتہ نہیں اینا ظالمہ نے اللہ دے نبی نو کنا ستایا ہوئے گا، کنا پریشان کیتا ہوئے گا کہ نبی اپنے رب کولوں اے عرض کر دینے رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظارهم یذلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ اللہ میں
تیرا نبی ہونے عرض کر رہا ہوں سونے اینا ظالمہ دا ایک گھر بھی زمین تے نہیں رہنا چاہیے دا اینا وچوں کوئی بچ گیا تے اس نسل وچوں جڑے جمنے نے او بھی فاسق تے فاجر ہی پیدا ہونے نے اللہ اینا ظالمانو صفحہ ہستی تو ویسے ہی مٹا دیتا جائے اور میں قربان جاواں عمراکی والیو اے جناب نوح علیہ السلام نے گل دعوت و تبلیغ دیئے نا 950 سال دیاں وازان دے بدلے 80-82 لوگاں نے نبی دا کلمہ پڑھیا یہ دا مطلب اے نہیں کہ جناب نوح علیہ السلام نے معاذ اللہ اپنی دعوت وچ بھی کوئی کمی رہن دیتی ہے اپنی دعوت دے اندر کوئی نرمی رہن نا ساڈا ایمان ہے کہ نبی نے 100% تو بڑھ کے اللہ دا پیغام سنان دا حق ادا کیتا اگو اپنی قسمت مقدر دی بات ہے جناب نو 950 سال دیاں وازان دا نتیجہ 80-82 لوگاں نے کلمہ پڑھیا ادھر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 13 سال بھی نبوت دے اجے مکمل نہیں ہوئے پہلا ابتدا اندر کھاتے لک چھپ کے خفیہ تبلیغ دا زمانہ اور نبی علیہ السلام نے اونا لوگانو جنہ تے کچھ لوگ ایسے ہوندے نے جنہ تے بندے نو بڑا مان ہوندہ بڑا اعتماد ہوندہ بڑا یقین ہوندہ اونا لوگانو نبی علیہ السلام نے دعوت دیتی جنہ تو امید سی اے مان لین گے یا چلو منن گے نا تے اگے گال نہیں کرنگے اور اے ہوئی وجہ حضور علیہ السلام جدوں کسے نو دعوت دیں دے نا آپ فرمان دے من لیں تے اچھی بات ہے تیرا پلا تیرا فائدہ ہے اچھا اگر نہیں ماندہ تیری مہربانی گال اگے نہ کری کیونکہ تو انہوں پتا ہے نا کئیاں دے ہاضمے بڑے کمزور ہوندے نے بڑا ہی ہاضمے کمزور جب تک ایتھوں سن کے 10 بندیاں انہیں سنانی نہیں انہوں روٹی ہضم نہیں ہوندی کئیاں مجبوری ہو جاندی ہے اللہ حضور علیہ السلام اونا لوگانو ابتدا دے اندر دعوت دیتی اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام پھر وہ وقت آیا کہ کائنات دے رب نے آرڈر فرما دیتا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ سونیا ہون لوگ چھپ کے نہیں ہون ذرا اپنے قریبیانوں رشتہ دارانوں ہون دعوت حق سناؤ انہوں اللہ دے عذاباں کولوں ڈراؤ انہوں جہنم دے عذاباں تو ڈراؤ تے میرے آقا علیہ السلام ہون بند کمریاں چو نکل کے آقا اپنے خاندان تے برادری دے لوگانوں رشتہ دارانوں نام لے لے کے فرما رہنے یا کعب ابن لوی انقذوا انفسکم من النار فإنی لا اغنی عنکم من اللہ شیئا اے کعب بن لوئی دی اولاد گل سن لو اپنے آپنو جہنم تو بچا لو میں اللہ دا نبی تواڈے کسے کام نہیں آ سکاں گا جے تواڈے اپنے عمل چنگے نہ ہوئے اور وجہ تے جان دے ہو نا جناب نوح علیہ السلام دا بیٹا اللہ ذوالجلال دے نبی دا نام فرمانے تے واصل جہنم ہویا نوح علیہ السلام دی بیوی جناب لوط علیہ السلام دی بیوی ہے نبی دیاں بیویاں نے لیکن ایمان دی دولت اللہ نے نصیب نہیں فرمائی میرے مصطفیٰ دا اعزاز مرتبہ حضور دیاں بیک وقت 9 یا 11 بیویاں نے تے ساریاں دیاں ساریاں نبی دیاں بیویاں بھی نے تے نبی دیاں صحابیات بھی نے
نوح علیہ السلام دا بیٹا باپ دا نافرمان ہے، اکھی ویندیاں پانی چ غرق ہو گیا، بیٹے تے میرے پیغمبر دے رب نے بچپن چی واپس بلا لینے، تے بیٹیاں نو اللہ نے جوانیاں عزت عطا فرمائیاں، تے 4 میرے پیغمبر دیاں بیٹیاں نبی دیاں بیٹیاں بھی نے تے نبی دیاں صحابیات بھی نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے اے شرف تے اے اعزاز عطا فرمایا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نام لے لے کے بلا بلا کے فرما رہے ہیں، آپ فرما دے نے اے میری اے پیاری اے بیٹی اے فاطمہ جی ابا جی کیا ڈرے، آپ فرما دے نے بیٹا عمل اپنے ہی کام آنے نے ان کے زیر نفسا کے من النار فإنی لا اغنی ان کے من اللہ شیئا۔ میری یہ بیٹی ہے جے اپنے عمل چنگے نہ ہوئے تے میں اللہ دا نبی بھی تینوں اللہ دے عذاب تو نہیں بچا سکاں گا۔ فرمان دے نے نبی کے سن فاطمہ بیٹی، نبی کے سن فاطمہ بیٹی تے کری نہ چاوڑ میری، روز قیامت عملاں باجوں تے نہیں خلاصی تیری۔ میرے پاک پیغمبر علیہ السلام آرڈر جو اللہ دی طرفوں آیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، پیارے پیغمبر قریبیاں نو ڈرا رہنے، رشتہ داراں نو اللہ دا پیغام سنا رہنے۔ میرے آقا علیہ السلام اے جو کوہ صفات تشریف فرمان، مکے دا رواج سی، ساڑھے پنڈاں دا بھی رواج ہے، بزرگانو شاید کوئی اندازہ ہوئے کہ کسے پنڈ دے اندر اگر کوئی ایمرجنسی حالات پیدا ہوندے نے، چوری ہو جاندی ہے، کسے دا کوئی ڈنگر کھول کے لے جاندہ ہے، تے او ایک مخصوص چیخ نما آواز بلند کر دینے، جیدہ مطلب ہے کہ سجے کھبے دے لوگانو پتہ لگ جاندہ ہے کوئی ایمرجنسی ہے، کوئی نقصان ہو گیا، کوئی پریشانی ہو گئی ہے، تے مخصوص آواز نکال دینے۔ تے میرے پاک پیغمبر مکے والیاں دا طریقہ یہ سی کہ جدوں کوئی انج دا مسئلہ پیدا ہوندا بلند جگہ تے کھڑے ہو جاندے، انج نالے اپنی چادر نو لہران دے، نالان دے یا صباح ہو یا صباح ہو یا صباح ہو۔ میرے آقا نے نا اوہی عرب دا طریقہ، مکے والیاں دا طریقہ اختیار فرمایا۔ آپ تشریف فرمانے، مکے والے دوڑے دوڑے آئے، خیر ہو ویسے ہی عام لوگاں نال بھی بندہ ایک دوسرے نال تعاون کردہ، لیکن محلے دے اندر جیڑا بندہ سیانہ ہوئے، جیڑا بندہ دنا ہوئے، نیک ہوئے، متقی ہوئے، پرہیزگار ہوئے، او دے نال لوگاں دا خاص پیار ہوندہ ہے، عقیدت ہوندی ہے، محبت ہوندی ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نو تے لوگ صادق تے امین تے آپ دیاں تعریفاں کر دے نہیں سن تھک دے، خیر ہو ویسے ہی آواز محمد دیئے، پتہ کرو جیڑا آپ پہنچ سکیا آپ پہنچیا، جیڑا آپ نہیں پہنچ سکیا انہیں اپنا خادم بھیجیا، نوکر بھیجیا، غلام بھیجیا، جا جا کے پتہ کر، خیر ہو ویسے ہی پتہ کرو ہویا کیے، سارے آگیا کٹھے ہو گیا۔ تے آپ علیہ السلام نے ہون دو چیزاں نے، یا نبوت دا اعلان یا اللہ دی توحید دا پیغام، لیکن انہاں دوواں چو نبی علیہ السلام نے کوئی گل نہیں فرمائی۔ سب تو پہلا اپنی سیڈ نو سیف کیتا ہے تاکہ کل کلان کوئی اے نہ کہہ سکے دشمنی وچ آ کے محمد تو تے اگے بھی معاذ اللہ جھوٹ ہی بولدا رہے ہیں، استغفر اللہ الیاذ باللہ۔ نبی علیہ السلام نے ابتدا کتھوں فرمائی؟ آپ فرمان دینے حل وجدتمونی
توحید دا اعلان نہیں، نبوت دا۔ اور جس خطیب دے متعلق مشہور ہوئے کہ اے جھوٹا ہے، وہ سچی بھی گل کرے تے لوگ چھیتی کیتیا منن لئی تیار ہوندے۔ نبی پہلا اپنی سائڈ سے فرما رہے نے، حل وجدتمونی، او چودھریو، وڈیرےو، سردارو، او مکی لیڈرو، حل وجدتمونی صادقاً او کاذباً، 40 سال دے میرے دن بھی تے راتاں بھی تواڈے سامنے نے، میری 40 سال دی زندگی دی روشن کتاب تواڈے سامنے، مینوں دسو ہاں اینا 40 سالاں چ کدی میری زبان تو جھوٹ بھی سنیا جے کہ نہیں؟ معمولی گل نہیں، 40 مہینیاں دی گل نہیں، 40 دناں دی گل نہیں، 40 گھنٹیاں دی گل نہیں، 40 سالاں دی گل ہے۔ کو ماں دا لال ایسا سامنے آئے تے صحیح، وہ اتھے جڑے بڑے متقی سمجھے جاندے نے، وہ 40 منٹیں 80 جھوٹ بولن ڈھے نے۔ سونیا تواڈی عظمت تو قربان جاواں، اے شان ملیا تے وہابیاں دے پیر نو ملیا جیڑا سینہ تان کے کہہ رہا کو ماں دا لال 40 سالاں جو میرا جھوٹ ثابت تے کرے۔ آج اسی بھی الیکشن نیڑے نیڑے آن ڈیا خیر نال، اپنے اپنے امیدوار نو زمین تو چوک کے اسمانہ تک چاڑ دین۔ کردار کا غازی بے داغ، پکا نمازی نہیں، بے داغ ماضی، کردار کا غازی بے داغ ماضی۔ میں کیا اے دے ماضی تے نشان انہیں پہ گئے نے، نواں پین دی تھاں کوئی نہیں رہ گئی۔ اس حوالے نال تے بے داغ ماضی ہو سکتا، ورنہ بے داغ ماضی ملے گا تے محمد مصطفیٰ دائی ملے گا صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روزہ پاک تے رحمت دیاں بارشاں نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے، جھوٹ میری زبان تو کہنے لگے نہیں آج تک نہیں سنیا۔ ہون کچھ چیزاں اعتماد دیاں بھی ہوندیاں نے۔ حضور علیہ السلام چنگی طرح تسلی فرمان لگے، آپ فرمان دے نے اچھا ایک گل دسو، اگر میں ایک کما پہاڑ دی اوش لامبے ایک لشکر جرار آ رہا تو اڈے تے حملہ کرنے واسطے مان لو گے؟ تے گل ہوندی ہے اعتماد دی، گل ہوندی ہے۔ مینوں اس موقع تے یاد آئے علامہ شہید اللہ انہاں تے رحمت دی برخہ نازل فرمائے۔ قادیانیت دے خلاف سب تو پہلی عربی زبان کتاب حضرت علامہ شہید نے لکھی رحمت اللہ علیہ۔ قادیانیت دے خلاف عربی زبان اندر آج کئی مولوی سستی شہرت حاصل کرنے واسطے کدی اوس چوک چ بہ جاندے نے، کدی اوس چوک چ بہ جاندے نے، ایک معمولی لفظ نو اے جناب آڑ بنا کے ختم نبوت دی آڑ اندر پورے ملک دے اندر تماشا لگا کے پھر دینے پہ، لیکن انہاں نو اے پتہ ہی نہیں کہ ختم نبوت دے اصل محافظ نے تے اہل حدیث نے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ تسی ذرا ہولی ہولی بولے آجے کتے ختم نبوت جو تواڈا حصہ نہ پہ آجا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حسن مصطفیٰ، لیاقت مصطفیٰ، شجاعت مصطفیٰ۔ نعرہ تکبیر، اہل حدیث، جمعیت اہل حدیث، اہل حدیث یوتھ فورس۔ اہل حدیث نو اللہ نے شرف بخشیا کہ پیغمبر دی ختم نبوت دے چوکھٹ دے رکھوالے تے محافظ نظر آؤں گے تے اہل حدیث آؤں گے۔ کہتے شیخ الاسلام حضرت عمر سری رحمت اللہ علیہ نظر آؤں گے، کہتے حضرت بٹالوی نظر آؤں گے، کہتے حضرت میر نظر آؤں گے، اور اس دور دے اندر انشاءاللہ الرحمن مرکزی جمعیت
اہل حدیث دا بچہ بچہ علامہ ساجد میر دی قیادت دے اندر ختم نبوت دے جھنڈے گڈ کے رہے گا میرے بھائیو ماشاءاللہ مناظر اسلام مولانا حافظ محمد عمر صدیق صاحب حافظہ اللہ تشریف لائے اللہ نے صحت نہ لمبی زندگی عطا فرما گل اعتماد دی کر رہا میں گل مقامہ علماء کثیر تعداد ماشاءاللہ تشریف لائے نے اعتماد حضرت علامہ شہید نے ایک کتاب لکھی نا تے مدینہ یونیورسٹی دے چانسلر کول گیا اور تو انہوں پتا ہے طالب علم دی کتاب تے ایک بڑے شیخ دی کتاب دا فرق تے ضرور ہوندا وہ تی طالب علم نے لکھی ہے کہاں لگے تسی لکھ لو فاضل مدینہ یونیورسٹی فرمان لگے جے میں فیل ہو گیا اعتماد دی گل ہے علامہ صاحب فرمان لگے جے میں فیل ہو گیا کہنے لگے توں فیل ہو گیا تے اسی مدینہ یونیورسٹی نو تالا لا دیا گل اعتماد دی ہے حضور علیہ السلام فرماندے نے مینوں اے دسو میں اگر ایک پہاڑ دی دوسری لمبے لشکر جرار آ رہا مان لو گے اور نہ کیا نظر تے کوئی نہیں آؤندا پر جے توں آنکھیں تے مان لوانگے انیاں اپنیاں اکھاں تے یقین نہیں جنہ تیری زبان تے یقین ہے پیارے پیغمبر علیہ السلام آپ نے دعوت دا آغاز فرمایا اپنے بیگانے تے ہے ہی بیگانے سر اور دعوت کی سی قولو لا الہ الا اللہ آپ فرماندے نے مکے والے ہو میں دعوت حق لے کے آیا اللہ ایک میں اللہ دا پیارا رسول اللہ ایک تے میں اللہ دا نبی میں قربان جاواں پیارے پیغمبر نے دعوت دا آغاز فرمایا مخالفتائیں اور حالت کی ہے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی ایدہ قصور کیے جرم کیے گناہ کیے اے ساڑے بزرگان دار اے ساڑے خداواں دا بے ادب جمعہ لئی پھر دا اکو خدا دی خدائی بلا یارو خلقت لکھاں کروڑاں اکوئی خدا اے کوئی گل کم دیئے سانو تے سمجھ ہی نہیں ہوندی اسا اینے بنائے نے اور بارشاں پان آلا اور نیری چلان آلا اور نفع دین آلا اور نقصان دین آلا اور دیتیاں دین والا اور پتر دین والا اسا اینے بنائے نے تے اونا کولوں حالات کور نہیں ہوندا اے آندا سارے کام اللہ ہی کردا تے کلا ہی کردا ساڈے منن چ اوندی تے اونی کانوں ہے جتے شرک ہوئے اوتھے عقل نہیں جتے عقل ہوئے اوتھے شرک نہیں اس واسطے دوستو میرے آقا علیہ السلام نے اللہ دا پیغام ہر حال اندر پیارے پیغمبر علیہ السلام نے لوگاں تک پہنچایا اور دے بدلے اندر پریشانیاں آزمائشاں دکھاں مصیبتاں دا تے سامنا برداشت کر لیا لیکن دامن حق چھڑنا مصطفیٰ نے گوارا نہ کیتا اللہ منو تے توانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفر